بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں شمائلہ نیاز۔ جناب والا، آزاد کشمیر دی صورتحال دے اتے گل کردے ہاں، کیونکہ انتخابی معرکہ جیہڑا ہے اوہ انتہائی تیہہ دے اتے پہنچ گیا ہے۔ تیہہ دے اتے پہنچن دا مطلب ایہہ ہوندا ہے، پنجابیاں نوں پتہ ہے کہ کافی عروج دے اتے ہے۔ انتخابی میدان مکمل طور تے سج چکیا اور پہلے مرحلے دے وچ میرپور ڈویژن دے وچ پولنگ دا عمل تقریباً تقریباً مکمل ہو گیا۔ کئی مقامات دے اتے ووٹنگ دی جیہڑی گنتی ہے اوہ جاری ہے اور کئی حلقیاں توں نتائج ہولی ہولی آنا شروع ہو گئے اور ایس ویلے پورے آزاد کشمیر دے وچ اک بڑی زبردست سیاسی لیکن سسپینس نال پھلی ہوئی جیہڑی ہے نا اک چیز چلدی پئی ہے اور سیاسی جماعتاں دے وچ اک بے چینی وی ودھدی پئی ہے اور جیہڑے کارکنان نیں اوہناں دیاں نظراں جمیاں ہوئیاں اس چیز دے اتے کہ بھئی آخر اگلا نتیجہ کی نکلے گا، نویں اپڈیٹ کی ہوئے گی۔ اور عوام جیہڑی ہے اوہ ٹی وی سکرینز دے اتے جیہڑے نیں نا اوہ نتیجے دیکھن واسطے نیوز چینلز دے اتے نظراں ٹکا کے بیٹھے نیں اور کوئی ایہہ جانن واسطے بے تاب ہے کہ میرپور ڈویژن دا معرکہ ایہہ کون مارے گا، عوام دا اعتماد کون جتے گا اور کیہدے حصے دے وچ آئے گی کامیابی۔ آزاد کشمیر دے وچ اگلی حکومت کیہدی ہوئے گی؟ کی مسلم لیگ نون آپدی کامیابی دا پرچم جیہڑا ہے اوہ لہرائے گی یا پیپلز پارٹی بازی مارے گی یا فیر آزاد امیدوار کوئی وڈا سرپرائز دین دے وچ کامیاب ہو جان گے؟ انتخابی معرکے دے پہلے فیز دے وچ میرپور ڈویژن دے کل 13 حلقے شامل نیں اور ضلع میرپور دے چار حلقیاں دے وچ 597 پولنگ سٹیشنز بنائے گئے نیں۔ ضلع کوٹلی دے چھ حلقیاں دے وچ 1107 پولنگ سٹیشنز قائم کیتے گئے نیں، جدکہ ضلع بھمبر دے تن حلقیاں دے وچ 608 پولنگ سٹیشنز بنائے گئے نیں۔ اچھا، ایہناں دے وچ 1241 پولنگ سٹیشنز نوں انتہائی حساس قرار دتا گیا ہے اور 724 جیہڑے نیں نا پولنگ سٹیشنز، اوہ وی حساس قرار دتے گئے نیں۔ ویسے تاں پاکستان دے وچ جدوں وی الیکشنز ہوندے نیں تے کئی حلقے کہندے نیں کہ جی ایہہ بڑے حساس نیں، ایہہ بڑے نازک نیں۔ سو لہٰذا ایتھے وی ہیگے سی، جدکہ 351 پولنگ سٹیشنز نوں آکھیا کہ جی ایہہ نارمل نیں، ایتھے کچھ وی نہیں ہوئے گا۔ اور پولنگ دے جیہڑا نا پورے دورانیے دے وچ سیکیورٹی انتہائی سخت اور غیر معمولی اقدامات وی کیتے گئے تاکہ ووٹرز جیہڑے نیں نا اوہ بغیر کسے خوف توں آن اور اپنا حق رائے دہی دا جیہڑا نا اوہ استعمال کر سکن۔ اس وڈے انتخابی دنگل دے وچ مجموعی طور دے اتے 288 امیدوار آپدی قسمت آزمان گے اور پیپلز پارٹی، مسلم لیگ نون، استحکام پارٹی اور آزاد امیدوار سمیت مجموعی طور دے اتے 288 امیدوار میدان دے وچ نیں۔ کئی حلقیاں دے وچ سخت مقابلے دی اطلاعات وی آئیاں نیں۔ خاص کر کے مسلم لیگ نون اور پیپلز پارٹی دے امیدوار ایہہ بالکل آمنے سامنے آئے نیں۔ آزاد امیدوار وی کئی نشستاں دے اتے بڑی مضبوطی دے نال کھڑے نیں اور ہر جماعت آپدی آپدی کامیابی دا دعویٰ ایز یوژول کردی پئی ہے۔ انتخابی دنگل صرف اور صرف جیہڑا نا اوہ سیاسی بیان بازی تک محدود نہیں رہیا، بلکہ پولنگ ڈے they اتے مبینہ دھاندلی دے الزامات نے وی کافی ماحول نوں تتا رکھیا، یعنی گرم رکھیا۔ مسلم لیگ نون دے مرکزی رہنما، اوہ خیر ہمیشہ اس گل دے وچ اگے اگے ہوندے ہے، رانا ثناء اللہ صاحب، اوہناں نے پریس کانفرنس کردے ہوئے آزاد کشمیر دے حلقہ LA 10 Kotli دے وچ کھل کے، کھل کے سرعام آکھیا کہ بھائی دھاندلی ہے، دھاندلی دا الزام لا دتا ہے۔ رانا ثناء اللہ دا کہنا ہے کہ جی ثقلین اور قیصر پٹواری دے مبینہ دھاندلی دے معاملے دے اتے فوری طور دے اتے تفتیش کیتی جائے، سانوں پرابلم ہے ایتھے، ایتھے کوئی گڑبڑ ہو گئی ہے۔ نال ہی مطالبہ وی کیتا ہے کہ جدوں تک غیر جانبدارانہ انکوائری مکمل نہیں ہوندی، اس انتخابی حلقے دے وچ انتخاب دا عمل روک دتا جاوے۔ رانا ثناء اللہ نے آپدے موقف دے اتے زور پاندے ہوئے آکھیا کہ پہلے اس گل دا پتہ لایا جاوے کہ پولنگ بیگز نوں کتھے کتھے لے کے گئے۔ اوہناں نے پیپلز پارٹی آزاد کشمیر دے صدر چوہدری یاسین نوں وی نشانے دے اتے ٹکایا اور آکھیا کہ جی رنگے ہتھوں پھڑی جان والی ایہہ جیہڑی واردات ہے، اوہ انتہائی شرمناک اور قابل مذمت۔ سرکاری گڈیاں دے وچ پریزائیڈنگ افسران نوں بھیجنا الیکشن دی شفافیت دے اتے اک گہرا، گندا، بھدا داغ ہے۔ لیگی رہنما نے آکھیا ہے کہ جی پٹواری اور پریزائیڈنگ آفیسر جیہڑے نیں اوہ آزاد کشمیر حکومت دے ماتحت کم کردے نیں اور اس واسطے دیہی علاقیاں دے وچ وی اس معاملے دی گہری جیہڑی تحقیقات نیں اوہ ہونیاں چاہیدیاں نیں۔ ویسے اس معاملے دے اتے سارے کہندے پئے نیں کہ جی تحقیقات کراؤ، تحقیقات کراؤ۔ کی بندہ کہہ سکدا ہے؟ بہرحال اگے ہی چلدے ہاں۔ قیصر پٹواری دی ساریاں سرگرمیاں نوں باریکی دے نال، اوہناں نے کہیا کہ جی باریکی دے نال جانچیا جاوے اور صاف صاف آکھیا کہ جدوں تک ایہہ سارے حقائق جیہڑے نیں اوہ سامنے نہیں آندے۔ مسلم لیگ نون جیہڑی اے اوہ ایل اے 10 دے نتائج نوں کسے صورت اسیں نہیں مننا، اسیں قبول نہیں کردے۔ اور اوہناں نے ایہہ وی آکھیا کہ اسیں شفاف اور غیر جانبدار جیہڑے انتخابات نیں نا، اوہ چاہنے آں۔ چلو جی، اگے چلدے آں۔ نواز شریف دا جیہڑا نا اوہ ہر شیر ووٹ چوراں دے اتے نظر رکھے ہوئے آ۔ اوہناں نے آکھیا کہ ساڈی عوامی حمایت نال اسیں ساریاں نشستاں جتاں گے اور مبینہ دھاندلی دے الزامات اور پولنگ بیگز دے غائب ہون دے اتے الیکشن کمیشن فوری طور دے اتے متحرک ہویا اور الیکشن کمیشن نے زبردست اقدام کردے ہوئے دو پریزائیڈنگ افسران نوں معطل کر کے گرفتار وی کروا دتا ہے۔ ریٹرننگ آفیسر نے تمام متنازعہ پولنگ بیگز نوں آپدی فوری جیہڑا نا اوہ حراست وچ لیا ہے، تحویل وچ لیا ہے اور اوہناں دی جگہ نویں جیہڑے پریزائیڈنگ آفیسر نیں اوہناں نوں تعینات کر کے فوری طور دے اتے پولنگ سٹیشن ول روانہ کر دتا ہے کہ تسیں ہن کم سنبھالو جا کے اوتھے۔ ترجمان الیکشن کمیشن آزاد کشمیر دے مطابق دونوں پریزائیڈنگ افسران پولنگ سٹیشن دے اتے موجود رہن دی بجائے اک نجی رہائش گاہ دے اتے چلے گئے سی۔ گڑبڑ ہے ادھر، ٹھیک ہے، جیہدے اتے ریٹرننگ افسر نے فوری طور تے ایکشن لیا کہ یہ کیا چل رہا ہے بھائی، یہ ہو کیا رہا ہے یہاں پہ؟ فیر ترجمان نے واضح کیتا کہ گرفتار افسران دے خلاف انتخابی قوانین دے تحت سخت ترین کارروائی کیتی جا رہی ہے اور انتخابی جیہڑا عمل ہیگا اوہدے وچ کسے وی قسم دی غفلت یا بے ضابطگی نوں ہرگز برداشت نہیں کیتا جائے گا۔ اور اس توں پہلے الیکشن کمیشن دے دوران مسلم لیگ نون اور پیپلز پارٹی دوناں نے آزاد کشمیر دے وچ بھرپور انتخابی مہم چلائی ہے۔ تسیں ساریاں نے دیکھیا بئی کداں گج وج کے انتخابی مہم جیہڑی اوہ چلدی رہی ہے۔ دوناں پارٹیاں دے جیہڑے جھنڈے نیں اوہ آزاد کشمیر دے وچ لہراندے رہے نیں اور عوام جیہڑی ہے نا دوناں پارٹیاں دے نال ہی کھڑوتی رہی ہے۔ پھر سمجھ نہیں آندی سی کہ یہ عوام جو ہے نا وہ مسلم لیگ نون کے ساتھ کھڑی ہے یا پیپلز پارٹی کے ساتھ کھڑی ہے۔ بہرحال، ایہہ تاں جدوں نتائج آن گے نا، اودوں پتہ چلے گا۔ مسلم لیگ نون دے قائد نواز شریف اک واری فیر جیہڑے نیں اوہ سیاسی میدان دے وچ، تسیں دیکھیا، کافی متحرک نظر آئے نیں، کافی انرجیٹک ہو کے اوہناں نے خطاب وی کیتے نیں۔ دوجے پاسے پیپلز پارٹی دے جیہڑے چیئرمین بلاول بھٹو زرداری نیں، اوہناں نے وی کافی طوفانی قسم دے دورے کیتے نیں اور جلسیاں دے وچ وی کافی جوش و خروش نظر آیا اور اوہناں نے خطاب وی کیتے نیں۔ دونوں قائدین دے درمیان لفظی جیہڑی گولہ باری ہے، جیہڑی جنگ ہے، اوہ جاری رہی ہے اور نواز شریف اور بلاول بھٹو نے اک دوجے دے اتے انتہائی محتاط طریقے نال، لیکن کافی، جیہنوں کہندے نا تند و تیز لفظی شیلنگ، اوہ کیتی گئی ہے۔ انتخابی مہم دے دوران ہی وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ نے پیپلز پارٹی دے اتے 3000 ارب روپے دی خطیر رقم دی کرپشن دا سنگین الزام لا دتا ہے، جد کہ میڈیا دے اتے اس بارے چ ثبوت وی منگے گئے تاں کوئی وی واضح ثبوت یا کوئی دستاویزات مکمل طور دے اتے پیش نہیں کیتیاں گئیاں۔ اوہدے وچ ایہہ معاملات ناکام رہے نیں۔ سیاسی مخالفین اور عوام نے اس پوری بیان بازی نوں محض اک نقرہ کشتی قرار دتا اور آکھیا کہ نون لیگ اور پیپلز پارٹی آپس دے وچ مل کے ایہہ عوام نوں گمراہ کرن دا کھیڈ کھیڈدے پئے ہے۔ یعنی عوام سیانی ہو گئی ہے، ٹھیک ہے۔ اس پورے انتخابی عمل دے دوران مریم نواز شریف صاحبہ کسے توں پچھے کداں رہ سکدیاں نیں؟ ویسے وی مریم نواز صاحبہ نے بڑے کم کیتے ہے پنجاب دے وچ، سو اوہناں دا اک ہور کارنامہ سرانجام جیہڑا اوہناں نے کیتا ہے، میں دسدی ہاں تہانوں کہ مریم نواز دی طرفوں بھیجیاں گئیاں گرین بساں دا معاملہ ہن بہت زیادہ گرم ہو گیا اور اک نواں تنازعہ بن کے سامنے آ گیا۔ یعنی الیکشن توں ٹھیک 2 دن پہلے پنجاب دی وزیر اعلیٰ مریم نواز نے آزاد کشمیر دی عوام واسطے 10، اک دو نہیں، پوریاں 10 بساں بطور تحفہ، یعنی گفٹ، میری طرف سے آپ کو یہ گفٹ ہے، اوہ بھیج دتیاں 10 بساں۔ جیویں ہی ایہہ گرین بساں جیہڑیاں نیں اوہ آزاد کشمیر دی حدود دے وچ داخل ہوئیاں تے انتخابی جیہڑا ماحول چلدا پیا سی، اوہ تاں گیا بدل۔ مخالفین نے آکھیا کہ جناب، یہ جو معاملہ چل رہا ہے نا، یہ صحیح نہیں چل رہا، تے مخالفین نے کیتی ایہدے اتے شدید تنقید اور آکھیا کہ جی ایہہ الیکشن دے اتے اثر انداز ہون دی اک کھلی کوشش ہے۔ خاص کر کے پیپلز پارٹی دی قیادت نے ایہدے اتے سخت احتجاج ریکارڈ کرایا اور معاملے دی سنگینی نوں دیکھدے ہوئے الیکشن کمیشن آف آزاد کشمیر نے وی ایہدا فوری طور دے اتے نوٹس لیا اور سوشل میڈیا دے اتے وی اس معاملے نے اک نواں طوفان جیہڑا اوہ برپا کر دتا ہے اور عوامی سطح دے اتے ایہدا شدید قسم دا ردعمل دیکھن نوں ملیا۔ مریم نواز دے اتے تنقید کردے ہوئے سیاسی مخالفین نے پنجاب حکومت نوں سخت طور دے اتے آکھیا کہ جی ایہہ معاملہ صحیح نہیں ہے، گڑبڑ گھوٹالہ لگدا ہے۔ سوشل میڈیا دے اتے شہریاں نے اس قدم نوں انتخابی رشوت آکھیا ہے۔ انہوں نے کہا کہ یہ تو ایک قسم کی انتخابی رشوت ہو گئی نا، کہ یہ دیکھیں، میں نے آپ کو بسیں دی ہیں تو آپ ذرا مجھے ووٹ دے دیں۔ اک قسم دا دیکھو، عوام ایہہ کہندی پئی ہے، بندا تاں ایہی ہے نا، نہیں تاں فیر ایہہ بساں کیہڑے واؤ چ آزاد کشمیر پہنچدیاں پئیاں نیں؟ عوام نے آکھیا کہ جناب، ایہہ انتخابی رشوت دی اک تعبیر اے۔ اور ناقدین کی کہندے نیں؟ ناقدین دا کہنا اے کہ اگر کسے نوں تسیں تحفہ دینا ہی اے یا کوئی گفٹ کسے نوں کرنا ہی اے، تاں تسیں آپدے ذاتی خرچے وچوں دیو، آپدے پیسیاں وچوں دیو۔ عوام دی سخت محنت نال دتے گئے جیہڑا ٹیکس ہیگا، اوہدے پیسیاں نال خریدیاں گئیاں بساں، ایہہ کیہڑے واؤ دے وچ آزاد کشمیر دی عوام نوں ملدیاں پئیاں؟ تنقید تاں فیر ہونی ہونی اے۔ تنقید کرن والیاں دا ایہہ وی کہنا سی کہ الیکشن توں صرف 2 دن پہلے، پہلے تاں کدی ایہہ بساں نہیں آئیاں، پہلے تاں کدی مریم نواز نوں خیال نہیں آیا کہ جناب، میں گرین بسز جو ہے نا وہ آزاد کشمیر کے لوگوں کو پہنچاؤں، لیکن جیویں ہی الیکشن آندا پیا اے تے ساڈی جیہڑی وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ نیں، اوہناں نے کہیا کہ او ہو ہو، اب الیکشن تو جیتنا ہے۔ یعنی کہ میں ایتھے ایہہ چیز کہواں گی کہ ماشاءاللہ، ماشاءاللہ، مریم نواز صاحبہ نوں وی ہن سیاست دے جیہڑے اصول نیں نا، اوہ جیہڑے پینترے نیں، اوہ کھیڈن دا اوہناں نوں پتہ چل گیا۔ لیکن پرابلم ایہہ ہو گئی اے کہ ہن عوام اوہ پہلے والی نہیں رہی جیہڑی اوہناں دے ابا حضور دے دور دے وچ ہوندی سی۔ ہن عوام ہو گئی تھوڑی سیانی، ٹھیک اے، اوہ سارے ٹیکٹکس جیہڑے نیں اوہ سمجھ جاندی اے۔ بہرحال، لوکاں دا ایہہ وی کہنا ہیگا کہ الیکشن توں صرف 2 دن پہلے گرین بساں بھیجنا ایہہ کھلم کھلا دھاندلی دے زمرے دے وچ ہی آندا اے۔ بھاویں تسیں کن ایتھوں پھڑو یا ایتھوں پھڑو، گل اک ہی اے۔ اگر کوئی حکومت آپدے خطے دے وچ ترقیاتی کم کردی اے تاں ایہہ عوام دا بنیادی حق اے، اوہدے اتے کوئی احسان نہیں کیتا اور نہ ہی اوہ احسان جتلایا جا سکدا اے، ٹھیک اے۔ اور عوامی ٹیکس دے پیسیاں توں بنیاں ہوئیاں بساں نوں انتخابی فائدے واسطے تحفے تے بنا کے پیش کرنا انتہائی غیر اخلاقی اور انتخابی قوانین دا مذاق اڑان دے مترادف اے ایہہ چیز۔ اچھا، اس تناظر نے مسلم لیگ نون دے شفاف الیکشن دے دعویاں دے اتے کئی سارے، وڈا سوالیہ نشان نہیں، کئی چھوٹے چھوٹے سوالیہ نشان کھڑے کر دتے نیں۔ کی الیکشن توں ٹھیک 2 دن پہلے بھیجیاں گئیاں گرین بساں مسلم لیگ نون نوں واقعی کوئی کامیابی دواؤن گیاں، یا فیر پیپلز پارٹی اور مخالفین دی تنقید جیہڑی اے ووٹرز دے دلاں دے اتے اثر کر جائے گی؟ کی پریزائیڈنگ افسران دی گرفتاری توں اہل دست دی شفافیت جیہڑی اوہ بحال ہو سکے گی، یا فیر جناب والا ایہہ تنازعہ الیکشن توں بعد وی گرم ہی رہوے گا؟ ایہہ اے اوہ چبھدے ہوئے، جیہڑے کہندے نا سوئی طرح چبھدے آ تکھے تکھے سوال، جنہاں دے جوابات نتائج دا مکمل اعلان ہوندے ہی سامنے آ جان گے۔ ایہہ بندہ تاں کہندا اے کہ میں فلانی چیز لکو لواں، فلانی چیز لکو لواں۔ تسیں تھوڑے ٹائم واسطے لکو تاں سکدے آ، لیکن اک نہ اک دن پردہ تاں چکیندا ہی اے فیر ہر چیز توں، ٹھیک اے نا؟ ساریاں دیاں نظراں ہن نتیجیاں دے اتے جمیاں ہوئیاں نیں۔ دیکھنا اے کہ جی کون جتے گا، کون ہارے گا، کیہدا بیانیہ عوام واقعی دلوں قبول کردی پئی اے اور کون جیہڑا نا اوہ ہارن توں بعد ایز یوژول اوہی کہ دھاندلی ہوئی ہے، دیکھیں فلانا ہو گیا ہے، پلیز یہ فلانا کرنا تھا آپ نے، صاف اور شفاف الیکشنز نہیں ہوئے۔ ایہہ سوال تاں فیر ہونے ہی ہونے۔ ایہہ سوال آؤن والے جیہڑے چند گھنٹے نیں، ایہناں دے وچ ایہناں دے جوابات تقریباً تقریباً واضح ہو جان گے۔ لیکن اک حقیقت آپدی جگہ تے موجود اے۔ آزاد کشمیر دے انتخابات صرف اور صرف آہ جیہڑیاں سیٹاں ہے نا، جنہاں نوں اردو دے وچ نشستاں کہندے آ، ایہہ نشستاں دی جنگ نہیں اے، بلکہ اک سیاسی اعتماد، شفافیت اور عوامی رائے دا امتحان وی ہیگا۔ اگر انتخابی عمل دے اتے سوال اٹھدے رہے تاں جیہڑا ایہہ ہیش ٹیگ ساڈا جمہوری نظام اے نا، ایہہ وی دباؤ وچ آئے گا۔ اور اگر شفافیت برقرار رہی تے آبویسلی عوام دا اعتماد مزید مضبوط ہوئے گا۔ اس اچھی امید دے نال آپاں اک بریک لینے آں۔ اللہ بھلا کرے آزاد کشمیر دا۔ اک بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، پروگرام دے پہلے حصے دے وچ آپاں گل بات کیتی کہ ملکی صورتحال کی اے، لیکن اج آپاں اس بارے چ گل کردے آں اس سیگمنٹ دے وچ کہ بھارت دے وچ کی چلدا پیا، کیونکہ بھارت دے وچ اوہ اک چیز کہندے نا، اک تسیں سنیا ہوئے گا اک جملہ کہ ابھی تو پارٹی شروع ہوئی ہے، پکچر تو ابھی باقی ہے میرے دوست۔ اوہی صورتحال چلدی پئی اے بھارت دے وچ کہ ایہنوں اختتام جیہڑا سمجھنا اے کہ بھئی ایہہ ہن ڈیڈ اینڈ ہو گیا اے، ایہہ غلطی جیہڑا کردا پیا ایہدی بہت وڈی بھل اے، کیونکہ بھارت دی جین زی نے مودی دی جیہڑی ساری آکڑ سی نا، اوہ اک ہی جھٹکے دے وچ کڈھ دتی ساری دی ساری۔ تضحیک آمیز رویے اور بلا جواز جیہڑی تنقید اے، اوہدے نال جنم لین والی، پیدا ہون والی ایہہ جیہڑی کاکروچ جنتا پارٹی اے، اوہدے سامنے مودی سرکار جیہڑی آ گئی اے گوڈیاں دے بھار۔ پہلے کہندی سی نا کہ کچھ نہیں ہے، لاٹھی چارج کریں گے، پولیس آرام سکون سے یہ جو چار پانچ نوجوان ہیں ان کو تتر بتر کر دے گی، لیکن اوہناں نوجواناں نے مودی سرکار نوں کر دتا ہے تتر بتر۔ بھارت دے وچ پرچہ لیک ہون دے شرمناک معاملے دے اتے مسلسل 36 دن تک احتجاج دی جیہڑی اگ ہے اوہ لگی رہی۔ احتجاج کرن والے معصوم طلباء دا مطالبہ کی سی؟ اوہ کوئی بہت وڈا، کوئی لما چوڑا مطالبہ، کوئی ایڈی لمی فہرست نہیں سی کہ ہمیں یہ چاہیے، یہ چاہیے، یہ چاہیے، ایسا کچھ نہیں تھا۔ معصوم طلباء دا مطالبہ انتہائی سادہ اور سدھا جیہا سی۔ آکھیا کی اوہناں نے؟ اوہناں نے آکھیا سی کہ جی ایہہ اس پیپر لیک دے پورے واقعے دی اعلیٰ سطح دے اتے شفاف تحقیقات کرائیاں جان اور ایہہ جیہڑا ساڈے اتے مسلط کیتا ہے وزیر تعلیم، ایہدا سانوں جیہڑا نا اوہ استعفیٰ چاہیدا ہے، ایہہ فوری طور تے اپنی سیٹ چھڈے۔ لیکن تکبر دے نشے دے وچ دھت مودی سرکار نے اس شدید عوامی غصے نوں صرف اور صرف چند طلباء دا معمولی مظاہرہ سمجھیا اور آکھیا کہ یار کوئی گل نہیں، کن دے اتے کوئی جوں رینگدی پئی ہے، کوئی گل نہیں۔ جدوں نوجواناں دے اس حق نوں تسلیم نہ کیتا گیا تے فیر ایہہ معاملہ سوشل میڈیا توں نکل کے آ گیا سڑکاں دے اتے۔ تسیں ساریاں نے اک نہیں، دو نہیں، بلکہ کئی ویڈیوز کاکروچ جنتا پارٹی دیاں دیکھیاں اور حالات فیر اینے خراب ہو گئے کہ خراب تر ہی ہو گئے۔ گل فیر جناب والا ایتھے تک پہنچ گئی کہ مظاہرین نے سدھا وزیر اعظم نریندر مودی توں وی استعفے دا مطالبہ کر دتا۔ پرامن احتجاج دیکھدے ہی دیکھدے بھارت دے مختلف شہراں دے وچ پھیلدا ہویا دارالحکومت نئی دہلی تک پہنچ گیا۔ اس تحریک دے وچ ایس ویلے زبردست شدت آئی ہے، جدوں ایہہ جیہڑے غضبناک جیہڑے نوجوان نیں، اوہناں نے بھارتی پارلیمنٹ دے ول جیہڑا نا اوہ مارچ دا اعلان کر دتا۔ اودوں فیر آکھیا کہ بھئی ہن صورتحال ہون لگی ہے خراب۔ بھارتی حکمراناں نے آپدا آخری حربہ استعمال کردے ہوئے کیتا فیر استعمال ریاستی طاقت دا، اور کافی زیادہ کیتا۔ مظاہرین نے آپدا رخ جیہڑا نا اوہ مودی دی رہائش گاہ دے ول موڑ دتا اور اوتھے فیر مضبوط دھرنا دے کے بہہ گئے۔ نئی دہلی دی پولیس نے انتہائی جیہڑا نا اوہ بے دردی دے نال طلباء دے اتے لاٹھی چارج کیتا۔ ویسے تاں ایہہ اپنے آپ نوں بڑا جمہوری ملک کہندے ہے اور پاکستان دے وچ جدوں وی کوئی چند لوک احتجاج کردے ہے تے اوہنوں بھارتی میڈیا ایہہ شو کردا ہے کہ یہ دیکھیں جی، فلاں جگہ پر فلاں لوگ نکل آئے ہیں، وہ اپنے الگ وطن کا مطالبہ کر رہے ہیں۔ یعنی معمولی جیہا کوئی وی، دیکھیں، ہر ملک دے وچ کوئی وی احتجاج ہونا، ایہہ اس ملک دے وچ جمہوری حق ہے۔ عوام اگر مہنگائی دے اتے وی احتجاج کر سکدی ہے، گورنمنٹ دے خلاف وی احتجاج کر سکدی ہے، بہت سارے ایشوز ہوندے آ، لیکن ایتھے احتجاج ہووے تاں فوراً کہندے آ کہ دیکھیں جی، اگر مثال دے طور تے اگر گوجرانوالہ دے وچ کوئی گروپ نکلدا ہے، اوہ احتجاج کردا ہے مہنگائی دے خلاف، تے انڈین میڈیا فوری طور تے خبر چلائے گا، دیکھیں جی، گجرات کہہ رہا ہے کہ ہمیں الگ ملک بنا دیں، ہیں، اوہناں نے الگ وطن دا مطالبہ کر دتا ہے۔ تے آپ ایہہ پوری دنیا نے ویڈیوز دیکھیاں نیں کہ کداں لاٹھی چارج کیتا گیا اور اس تشدد دے دوران اپوزیشن لیڈر راہل گاندھی سمیت کئی سیاسی رہنما اور کئی طلباء نوں گرفتار کر کے ایہناں نے جیلاں چ پا دتا ہے۔ لیکن فیر نوجواناں دے اس سیلاب اور احتجاج دی ودھدی ہوئی طاقت نوں دیکھدے ہوئے ایہہ جیہڑا متکبر وزیر اعظم مودی، ایہدیاں نینداں حرام ہو گئیاں۔ فیر ایہنے، تہانوں پتہ ہی ہے کہ اوہ جیہڑی ویڈیو اپلوڈ کیتی فرینڈز، ٹھیک ہے، فرینڈز والی ویڈیو وی اپلوڈ کیتی، دیکھی ہوئے گی تسیں ویسے، ہیں۔ ایہہ آپدی تاریخ دے وچ پہلی واری طلباء دے حق دے وچ ہون جیہڑا نا اوہ اک جیہڑا احتجاج ہے، جنہے ایہنوں مجبور کر دتا اس چیز دے اتے۔ اور اوہناں نے معاملے نوں ٹھنڈا کرن واسطے جیہڑا نا اوہ فاسٹ ٹریک جیہڑیاں عدالتاں نیں اوہ قائم کرن دی اتے جیہڑا نا اوہ زبانی بیان جاری کر دتا۔ لیکن بھارت دے ہوشیار نوجوان نیں، بہت ہوشیار نیں۔ اوہناں نے آکھیا کہ جی اسیں مودی دے جیہڑے، ایہہ جیہڑا سانوں فرینڈز کہندا نا، اسیں ایہدے فرینڈ نہیں ہیگے، سانوں اس طرح دا دوست چاہیدا ہی نہیں ہیگا۔ ایہہ ساڈا کیہڑا فرینڈ، اسیں بنایا فرینڈ ایہنوں؟ سانوں ایداں ہی آکھی جاندا فرینڈ۔ اور اوہنے آکھیا کہ جی نوجواناں نے کہ جیہڑے جھوٹے بیانات اور جیہڑے کھوکھلے وعدے نیں نا، ہم اس پہ یقین نہیں رکھتے، ہمارا دل نہیں مانتا۔ سدھی صاف بات ہے۔ کاکروچ جنتا پارٹی دے بانی صدر ابھیجیت دبکے نے دنیا دے سامنے واضح کیتا کہ حکومت پہلے دعوے کردی سی اور اوہناں دے اقتدار دے وچ استعفے نہیں ہوندے سی، لیکن دنیا دے وچ ہر جابر جھکدا ہیگا۔ بس ایہنوں جھکاؤن والے سچے تے کھرے ہونے چاہیدے ہے، اوہ اپنے سٹانس دے اتے ڈٹے ہونے چاہیدے ہے۔ اور اوہناں نے واضح کیتا کہ اسیں ایہہ جیہڑا ناممکن کم سی نا کہ یہ ہو نہیں سکتا، ٹھیک ہے نا، امپاسبل کو ہم نے پاسبل کر دکھایا ہے۔ ابھیجیت دبکے دا ایہہ کہنا ہے کہ ایہہ تاں صرف ایہہ پہلی وکٹ ڈگی ہے، ٹھیک اے۔ اور تسیں اگر ایہہ سمجھدے او کہ اسیں ایتھے رک جاواں گے، ایتھے سپیڈ بریکر لا دیو گے، ساڈی گڈی ایتھے ہی رک جائے گی، تے نہیں، یہ آپ کی بہت بڑی بھول ہے۔ اسیں ایتھے نہیں رکنا۔ یہ تے اجے شروعات ہوئی اے، ہجے تاں بہت وڈا انقلاب آؤنا اے۔ اور گزشتہ 36 دن توں پہلے سڑکاں دے اتے بہن والے تمام طلباء اور رضاکار جیہڑے ہیگے نیں، اوہناں نے کہیا کہ جی اسیں سلام پیش کردے آں۔ اور اعلان وی کیتا اوہناں نے صاف صاف کہ ایہہ جیہڑا احتجاج اے، ایہہ اوس ویلے تک ختم نہیں ہوئے گا جدوں تک حکومت اور ایہدے جیہڑے باقی دو اہم جیہڑے نا مطالبے نیں، اوہ پورے نہیں کردی۔ اچھا، ابھیجیت دپکے نے مطالبہ کیتا اے کہ جی پرچہ لیک ہون توں بعد مایوسی دے وچ خودکشی کرن والے جیہڑے طلباء نیں، اوہناں دے غمزدہ خانداناں نوں بھاری مالی معاوضہ دتا جائے، جو کہ اوہناں دا حق اے۔ اور 20 جولائی نوں مظاہرین دے اتے تشدد اور کریک ڈاؤن کرن والے جیہڑے ظالم پولیس افسران نیں، اوہناں دے خلاف فوری طور دے اتے قانونی کارروائی کیتی جاوے۔ جنے وی پولیسیے ہیگے سی، ایہناں ساریاں نوں کٹہرے چ کھڑا کرو تے ایہناں دے اتے جیہڑا نا اوہ کارروائی کرو۔ مودی حکومت دے سر دے اتے پہلے تاں پاکستان دی تلوار منڈلاندی پئی سی، ہن تباہی دے سیاہ کالے شاہ بدل آئے پئے نیں۔ پتہ کیا، پنجابی اکثر کدی باہر نکلیے آپاں تے کہنے کہ او ہو ہو ہو، کالا بدل چڑھیا کھڑا اے، کوئی وڈا ہی طوفان آن والا اے۔ سیم اوسے طرح دے کالے بادل مودی ول رخ کردے پئے آ۔ اور اوہناں واسطے اقتدار جیہڑی مسلسل جیہڑی تیسری مدت اے، اوہنوں مکمل کرنا میرے خیال چ تاں ہن ناممکن ہو چکیا اے۔ اور سری لنکا دیاں گلیاں توں شروع ہون والا ایہہ جین زی دا طوفان جیہڑا اے نا، ایہہ انتہائی خطرناک اور ایہنے اپنے آپ نوں منوایا اے۔ اور کئی جابر حکومتاں جیہڑے تخت نیں نا، ایہہ ایہنے الٹے۔ اور فیر ایہہ احتجاج بھارت تک پہنچیا، جیہنوں آپاں جین زی دا احتجاج کہنے آں۔ اور اکثر آپاں جیہڑا ایہہ جین زی، جین زی سندے آں نا آپاں، ایہہ وی کہ جین زی ہے کی ویسے؟ جین زی بیسکلی اوہ نسل اے، جیہنوں دنیا جیہڑا نا اوہ ڈیجیٹل دور دی پیدائش مندی اے۔ آپاں تاں خیر اوس زمانے دے نا جدوں ریڈیو آیا، فیر ہولی ہولی ٹی وی، فیر بلیک اینڈ وائٹ، فیر اس طرح۔ ایہہ اوہ نیں جنہاں نے جمدے ہی ایہہ موبائل جیہڑے نیں دیکھے نیں۔ ایہہ نوجوان نسل جیہڑی اے، ایہہ کافی تیز ترین انٹرنیٹ، سمارٹ فونز اور سوشل میڈیا دے سائے دے وچ جوان ہوئی اے اور ایہناں دے سامنے پوری دنیا اک گلوبل ولیج بن کے اوس وقت جیہڑا نا اوہ سامنے آئی جدوں اوہناں دی پرانیاں نسلاں شاید جیہڑا گلوبل ولیج اے، ایہدے تصور توں وی واقف نہیں ہیگیاں سی۔ اور ایہی وجہ اے کہ ایہہ بیدار نسل دنیا نوں بالکل اک الگ ہی زاویے نال دیکھدی اے۔ ایہہ آپدے حقوق، ماحولیاتی تبدیلیاں اور سماجی انصاف واسطے آواز چکن دے وچ انتہائی متحرک اور کافی بے خوف ہوندیاں نیں۔ ایہہ کہندیاں نیں کہ جی ہمیں یہ چیز منظور نہیں ہے، ہم نہیں مانتے ایسے دستور کو، صبح بے نور کو ہم نہیں مانتے، ہم نہیں جانتے۔ اوہ ایہہ کہندے نیں، گج بج کے کہندے نیں۔ اور جین زی شروع توں ہی صرف سوشل میڈیا دے اتے اٹھن والی جیہڑا نا اوہ اک ہلکی جیہی سمجھ لو اک آواز ہوندی سی کہ اوہناں نے سوشل میڈیا دے اتے اپنی رائے دا اظہار کر دتا، لیکن اس آواز نے دنیا بھر دے نوجواناں نوں آپدے سحر دے وچ پھڑ لیا، جکڑ لیا اور اسی آواز نے ہولی ہولی اک زبردست انقلاب دی صورت اختیار کر لئی۔ اور تسیں دیکھو کہ دیکھدے ہی دیکھدے دنیا دے کئی ملکاں دے وچ جیہڑے نا اوہ ایہہ تحریکاں چلیاں نیں اور کئی جیہڑے ملک نیں اوہ اس تحریک دی زد دے وچ آئے نیں، لپیٹ دے وچ آئے نیں۔ ایہہ تحریکاں جتھوں وی لنگھیاں نیں، تیز ہواواں دی طرح آپدا راہ جیہڑا اے نا اوہ بناندیاں گئیاں نیں۔ ایہناں انقلابی تحریکاں نے سالاں تک قائم جیہڑے فرسودہ حکمرانی نظام سی، اوہناں نوں مٹا کے اور جیہڑے جابر سی، اوہناں نوں ملکاں دے وچوں بھجن دے اتے مجبور کیتا اے۔ 21ویں صدی دے دوسری دہائی دے وچ مشرق وسطیٰ دے عرب سپرنگ نے تقریباً کئی ظالماں دے جیہڑے تخت نیں اوہ ڈیگے نیں۔ لیکن حقیقی جین زی دی پہلی کامیاب اور منظم تحریک جیہڑی اے، اوہ 2022 دے وچ سری لنکا دے وچ اٹھی اے۔ سری لنکا دے وچ عوام دا غصہ جیہڑا اے، اوہ اک راجا پکسے خاندان اے، اوہدے ظالمانہ حکمرانی دے خلاف جیہڑا نا اوہ ابلدا پیا سی۔ اور اس غصے نوں اسی نوجوان نسل نے زبان دتی اور اک ملک گیر احتجاج کیتا اور اک تحریک چلی۔ اس تاریخی احتجاج دے وچ دنیا نے دیکھیا کہ کداں عوامی سیلاب نے اک شاہی محلات دا جیہڑا نا اوہ گھیرا پا لیا اور حکمراناں نوں ملک دے وچوں بھجن تے مجبور کرتا۔ اس توں بعد فیر تہانوں یاد ہی اے کہ 2024 دے وچ بنگلہ دیش دے اندر کی ہویا۔ بنگلہ دیش دے اندر ظالمانہ جیہڑا کوٹا سسٹم اے، ایہدے خلاف جین زی نے احتجاج شروع کیتا۔ اور فیر اوہ وی دیکھدے ہی دیکھدے فیر حسینہ واجد جیہڑے نیں، اوہ کی کیتا؟ حسینہ واجد دی 16 سالہ جابرانہ حکومت آخر فیر تختہ الٹ دتا۔ اور ستمبر 2025 دے وچ نیپال دے اندر وی جین زی نے کرپشن اور انٹرنیٹ دے اتے پابندیاں دے خلاف بغاوت کیتی۔ آ جاؤ فیر نیپال والے پاسے۔ اور نیپال دے وزیر اعظم نوں مستعفی ہونا پیا۔ 2022 دے وچ شری لنکا دے وچوں اٹھن والا ایہہ زلزلہ 2026 دے وچ بھارت تک پہنچ گیا اور ایہناں 4 سالاں دے وچ ایہہ طوفان بنگلہ دیش ہو گیا، نیپال ہو گیا، کینیا ہو گیا، انڈونیشیا ہو گیا، جیہڑا فلپائن ہو گیا، مراکش ہو گیا، مالدیپ ہو گیا، سری لنکا، میکسیکو، جیہڑا ہیگا مشرقی تیمور، اوتھے تک ہویا۔ لیکن دنیا دیاں وڈیاں وڈیاں نام نہاد جیہڑیاں جمہوریت نیں، اوہ وی ہل گئیاں اس جین زی دیاں تحریکاں کر کے۔ اس طوفان دی سب توں اہم جیہڑی اور خاص گل ایہہ ہے کہ ایہہ ہمیشہ سوشل میڈیا دی اک چنگاری توں شروع ہوندا ہے۔ ایہہ بندہ کہندا نا کہ بڑا اس طرح اک تیاری کرنی پیندی، نہیں، اک چھوٹی جیہی چنگاری وی ایہنوں بہت وڈی اگ دے وچ جیہڑا نا اوہ بنا دیندی ہے۔ لیکن جدوں انھے حکمران وقت دی پکار نہیں سندے، تاں فیر ایہہ جیہڑی ہلکی جیہی چنگاری ہوندی ہے، سڑکاں دے اتے آ کے ایواناں نوں ملیامیٹ کر دیندی ہے اور راکھ دا ڈھیر بنا دیندی ہے۔ راجا پشکے دا 40 سالہ دبدبہ ہووے یا حسینہ واجد دا 16 سالہ راج ہووے، سارے دے سارے اس اگ دے وچ سڑ کے سواہ ہو گئے۔ ہن ایہی طوفان کاکروچ جنتا پارٹی دی صورت دے وچ بھارت دے وچ وڑ گیا۔ مودی سرکار دیاں راتاں دیاں نینداں حرام ہو چکیاں نیں۔ اک تاں پاکستان دے کر کے حرام ہوئیاں پئیاں سی، پاکستان دے کر کے اوہ تاں ویسے وچارا نہیں سوندا سی، کیونکہ معرکہ حق دے وچ جیہڑا اوہنوں ذلالت ہوئی ہے تے جیہڑی اوہ 2 کو گھنٹے واسطے اوہدی اکھ لگدی سی، ہن اوہ 2 کو گھنٹے دی اکھ وی نہیں لگنی، اوہدی نیند اڈ گئی اوہدی، ٹھیک ہے۔ اور مودی نوں ایہہ چیز یاد رکھنی چاہیدی ہے کہ کاکروچ جیہڑے نیں نا، اوہ اس کرہ ارض دی سب توں زیادہ سخت جان مخلوق ہے۔ اور ہن ایہہ کاکروچ پارٹی مودی واسطے بہت وڈی رکاوٹ بن چکی ہے۔ مسلسل 13 سال توں اقتدار دے نشے دے وچ اس طرح مارا مارا پھرنا، مودی سرکار نوں ہن ایہہ سوچنا پئے گا کہ اوہ راجا پشکے اور حسینہ واجد دی طرح بھارت چھڈ کے کسے ہور ملک ول چلا جاوے یا ہو سکدا اوہنوں پناہ لینی پے جاوے، کیونکہ اس واری اوہدا سامنا جین زی دے نال ہے، اک بیدار نسل دے نال ہے۔ بہرحال، ایہہ جیہنوں کاکروچ آکھیا گیا سی نا، ویسے کاکروچ جیہڑا نا ایہہ کافی سخت ترین ماحول دے وچ وی اپنا سروائیول کرنا جاندا ہے۔ تسی اکثر گھراں دے وچ دیکھیا ہوئے گا کہ جدوں اوہنوں کاکروچ نوں مارن واسطے سپرے وی کردے آ نا، تاں وچارا پٹھا کئی گھنٹے تک پیا ہی رہندا ہے۔ اوہنوں تسی دوبارہ جا کے اگر چھیڑو گے نا، تاں اوہدیاں لتاں فیر ہلن لگ پیندیاں نیں۔ سو لہٰذا اوہدے وچ جان باقی رہندی ہے، اوہ کافی مشکل حالات دے وچ وی اپنا سروائیول کرنا جاندا ہے۔ سو ہن ایہہ کاکروچز جیہڑے نیں، ایہہ پورے بھارت دے وچ پھیلدے پئے نیں۔ ایہہ دیکھنا ایہہ ہے کہ ایہہ ناساں تھانی دھواں کڈھاندے آ کہ نہیں کڈھاندے، ایہہ آؤن والا وقت ہی دسے گا۔ لیکن ایتھے لینے آں آپاں اک چھوٹی جیہی بریک، بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور مودی توں بعد بالآخر جیہڑا ہے نا اوہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے وی آپدے گوڈے ٹیک دتے نیں۔ اوہنے آکھیا کہ بس بھئی، میری بس ہو گئی ہے۔ ایران دے اتے مسلسل 13 دناں تک اگ برساؤن توں بعد ہن ڈونلڈ ٹرمپ نے یکطرفہ طور دے اتے آپدے تمام فوجی حملے روک دتے نیں۔ پچھلے 2 دناں توں ایرانی سرحداں دے اتے امریکہ دے ولوں کوئی حملہ نہیں کیتا گیا۔ ایہہ چنگی خوش آئند گل ہے۔ سپر پاور اپنے آپ نوں کہلواؤن والا امریکہ ایس ویلے حیران وی ہے اور بڑا پریشان وی ہے۔ ڈونلڈ ٹرمپ دا سارا غرور جیہڑا ہے اوہ ایرانی مزاحمت دے سامنے بالکل خاک دے وچ ملیامیٹ ہو گیا۔ امریکی جنگی جنون دا ایہہ خوفناک ڈرامہ ہن خود اوہدے آپدے گل دی ہڈی بن گیا۔ پوری دنیا دیکھدی پئی ہے کس طرح دنیا دی سب توں وڈی فوجی طاقت اک باشعور قوم دے سامنے بڑی بے بس جیہی ہو گئی ہے۔ گل وسوں باہر ہو گئی ہے، ہن سمجھ نہیں آ رہیا۔ وائٹ ہاؤس دے بند کمریاں دے وچ ایس ویلے شدید کھلبلی اور خوف دا ماحول ہے۔ انتہائی ہنگامی اجلاساں دے دوران جیہڑا نا امریکی نائب صدر J D Venice اور joint chief of the staff they chairman general ڈین can نے وی ایران جنگ دے اتے مزید شدت لیاؤن دے فیصلے دے اتے شدید تحفظات دا اظہار کر دتا ہے۔ اور امریکی فوج دے سب توں وڈے جنرل جیہڑے نیں، اوہناں نے ڈونلڈ ٹرمپ نوں صاف الفاظ دے وچ خبردار کر دتا ہے۔ اوہناں دا کہنا ہے کہ جی، ایران دے خلاف دوبارہ وڈے پیمانے دے اتے فوجی کارروائی شروع کرنا اک کاغذی حد تک تاں ممکن ہیگا ہے، لیکن عملی طور دے اتے اس نال امریکی فوج دے کولے موجود انتہائی قیمتی میزائل دا جیہڑا ذخیرہ ہے نا، اوہ خطرناک حد تک ختم ہو جائے گا۔ سو لہٰذا پلیز نہیں کریں یہ سب کچھ۔ پینٹاگون دے اعلیٰ جرنیل ہن آپدے ہی صدر نوں اس جنگ دے مزید بھیانک نتائج توں ڈراندے پئے ہے کہ ڈونلڈ ٹرمپ صاحب، تھوڑا ہوش کرو۔ ایران دے خلاف امریکہ دیاں تمام تر جارحیت اور وحشیانہ بمباری دا نتیجہ انہاں دے تمام تر توقعات دے بالکل ہی پٹھا نکلیا ہے۔ جیہنوں کہندے نا برعکس نکلا ہے۔ امریکی حملیاں نے ایرانی عوام نوں خوفزدہ کرن دی بجائے اوہناں نوں اندر اندر ہور متحد کر دتا اور ایہناں حملیاں نے ایرانی قیادت نوں آپدے تمام تر اندرونی اختلافات اک پاسے رکھ کے صرف اور صرف بیرونی خطرات دا مقابلہ کرن دا سنہری موقع وی فراہم کر دتا ہے۔ امریکی اخبار جیہڑا ہے، اوہنے آپدی رپورٹ دے وچ ڈونلڈ ٹرمپ اور وائٹ ہاؤس دا جیہڑا وی کچا چٹھا سی، سارا کھول کے رکھ دتا ہے۔ رپورٹ دے مطابق ڈونلڈ ٹرمپ ایس ویلے ایران دی اس بھیانک جنگ دے وچ جیہڑا نا برے طریقے نال پھسیا پیا ہے۔ ڈونلڈ ٹرمپ دے کولے اس دلدل دے وچوں نکلن دا کوئی وی راہ ہن نہیں بچیا۔ نیویارک ٹائم دی جیہڑی رپورٹ ہے، اوہدے وچ مزید انکشافات کیتے گئے نیں کہ ڈونلڈ ٹرمپ پہلے ایہہ سمجھدا سی کہ اوہناں دے صدارتی جیہڑے اختیارات نیں، اوہناں دی کوئی حد نہیں ہیگی، لیکن ہن اوہناں نوں ہر قدم دے اتے آپدی بے بسی اور محدود قسم دے جیہڑیاں صلاحیتاں نیں، اوہدا سامنا کرنا پیندا پیا۔ اور ایہی وجہ ہے کہ امریکی صدر شدید مایوسی اور جیہڑا نا اوہ بوکھلاہٹ دا شکار ہو گیا۔ حالیہ دناں دے وچ ڈونلڈ ٹرمپ نے جیہڑا نا اوہ اپنے ہی فیصلے دے جال دے وچ نا اوہ جکڑیا ہویا دکھائی دتا گیا۔ اوہناں دی پوری صدارت ہن اک ایسی غیر متوقع جنگ دی نذر ہو چکی ہے کہ جدوں دے وچوں نکلن دی کوئی راہ اوہناں نوں نہیں سجھدی پئی۔ اور رواں سال 28 فروری نوں ڈونلڈ ٹرمپ نے ایران دے خلاف مکمل طور دے اتے فوجی مہم دا آغاز وی کیتا سی۔ اور ایہہ جیہڑا فرسودہ ہدف ہے نا، اوہ ایہہ سی کہ ایران دے جوہری پروگرام نوں فوری طور دے اتے تباہ و برباد کیتا جاوے اور اوتھے حکومت دا تختہ الٹیا جاوے۔ لیکن ہویا فیر کی جناب والا؟ 5 مہینے لنگھے، اس توں بعد اوہ آپدے اوہناں سارے مقاصد دے وچ مکمل طور دے اتے ناکام ہویا۔ امریکی انٹیلیجنس اداریاں دا ہن ایہہ مننا ہے کہ ایران دے وچ ایہہ فوجی حکمت عملی کدی مؤثر ثابت نہیں ہو سکدی۔ نیویارک ٹائمز دے مطابق صدر ٹرمپ دے کولے ایران دے وچ آپدے فرسودہ مقاصد حاصل کرن دا کوئی وی واضح راستہ موجود نہیں ہیگا اور اوہ فتح دی کسے وی حکمت عملی توں بغیر ایویں خواہ مخواہ دے وچ اس مسئلے دے وچ کد پئے اور آپدی عزت بچاؤندے ہوئے نکلن دی راہ دیکھدے پئے آ ہن۔ اور اس ویلے ٹرمپ دے کولے صرف اور صرف تن راہ ہیگے: فوجی کشیدگی دے وچ اضافہ، معاشرتی دباؤ ودھاؤنا یا فیر فتح دا اک فرضی اعلان کر کے ایہدے وچوں نکل جانا۔ لیکن ایہہ تمام تر راستے جیہڑا نا اوہ سمجھ لو کہ جیویں اوہ نہیں ہوندا زہر دا پھکا، اوہ ثابت ہوندے پئے۔ اور ایہی وجہ ہے کہ مسلسل دھمکیاں دین دے باوجود جیہڑا نا جمعے دے روز ڈونلڈ ٹرمپ تاں جیہڑا نا اوہ پچھے ہٹن واسطے مجبور ہو گیا ہے۔ اور اوہناں دی اصل ہچکچاہٹ ایہہ ہے کہ اس جنگ نے امریکہ دے پیٹریاٹ میزائل شکن نظام دا دیوالیہ کڈھ دتا ہے۔ اور گزشتہ 13 مسلسل راتاں توں فضائی حملے اور جوابی کارروائیاں نے امریکی اسلحہ جیہڑا خانے ہیگے نیں نا، اوہناں نوں خالی کر دتا ہے۔ اور پینٹاگون دے حکام دے مطابق ایہناں دے فضائی دفاعی میزائلاں دی تعداد ہن انتہائی کمزور ہوندی پئی ہے۔ اپریل دے آخر دے وچ نیویارک ٹائمز نے رپورٹ کیتا سی کہ جنگ دے دوران پینٹاگون 1200 توں زیادہ پیٹریاٹ انٹرسیپٹر جیہڑے میزائل نیں اوہ استعمال کر چکے۔ اور ایہناں دے وچ صرف اک میزائل دی قیمت پتہ کنی ہے؟ اک میزائل دی قیمت 40 لکھ ڈالر توں وی زیادہ ہے۔ جدوں اوہناں نوں آپدے دفاعی ذخائر دے وچ ایہہ خوفناک، اوہناں نے آکھیا کہ جی اک کمی دیکھی اور خلیج فارس دے وچ آپدے پرانے عرب اتحادیاں نوں جیہڑا نا دور ہوندے دیکھیا تاں اوہناں دے ہتھ پیر پھل گئے۔ اور اوہناں دے عرب اتحادیاں نے وی ہن امریکہ دے اس احمقانہ جنگی جنون توں جیہڑا نا اوہ کہندے پئے کہ جی اسیں وی ایہدے توں الگ ہونا ہے۔ دوجے پاسے ایران نے وی امریکہ دی اس ہچکچاہٹ نوں دیکھدے ہوئے آپدی جیہڑے جوابی حملے نیں نا، اوہ عارضی طور دے اتے روکن دا اعلان کر دتا ہے۔ البتہ ایرانی پاسداران انقلاب دا ایہہ کہنا ہے کہ امریکہ دا پیٹریاٹ جیہڑا دفاعی نظام ہے، انتہائی کمزور ثابت ہویا ہے اور اس کمزوری دے کر کے ایرانی ڈرونز اور میزائلز نے بغیر کسے رکاوٹ دے امریکی فوجی اہداف نوں نشانہ بنایا ہے۔ اور برطانوی میڈیا دے اتے گل بات کردے ہوئے ایرانی ذرائع نے واضح کیتا ہے کہ اوہ صرف اس ویلے تک خاموش رہن گے جدوں تک امریکی حملے رکدے نہیں ہیگے۔ ایران دا موقف اجے وی ایہی ہے کہ جناب والا، اگر ساڈے اتے وار کیتا نا تے چپ اسیں وی نہیں بہنا ہیگا، اینٹ دا جواب دیواں گے پتھر دے نال۔ ایرانی حکام دے مطابق امریکہ دے نال جاری اس کشیدگی دے دوران جوابی کارروائیاں دے وچ 200 توں زیادہ امریکی فوجی ہلاک ہوئے ہے۔ ایہناں دے کولوں اگر ایہناں دا اک فوجی مر جاوے نا تے اوہ برداشت نہیں ہوندا۔ 200 توں زیادہ امریکی فوجی ہلاک ہوئے ہے، وڈی تعداد دے وچ زخمی وی ہوئے ہے، اوہ واللہ اعلم کنے ہوئے نیں۔ اس تمام تر جیہڑا نا اوہ تعطل نوں توڑن واسطے پاکستان اور قطر دی جیہڑی سفارتی کوشش سی، اوہ ہن رنگ لے کے آندی پئی اے۔ پاکستان نے 20 واری آکھیا کہ یار نہیں کرو، نہیں کرو، نہیں کرو، بہہ کے گل بات کر لو۔ العربیہ دی رپورٹ دے مطابق امریکہ اور ایران دے مذاکرات دی بحالی توں متعلق پاکستان اور قطر دی پیش کردہ تجاویز دے اتے جوابات جمع کرا دتے نیں اور ایران نے خاص کر کے پاکستان نوں مذاکرات دوبارہ شروع کرن دے اتے آپدی آمادگی دا وی بارے چ آگاہ کر دتا اے۔ اور اس سفارتی پیش رفت نے اک نئی امید وی پیدا کر دتی۔ اور ذرائع دے مطابق ایہہ وی چیز آکھی جا رہی اے کہ مذاکرات دا جیہڑا اگلا دور اے، جیہڑا اگلا سیگمنٹ اے، اوہ سوئٹزرلینڈ دے شہر دے وچ ہوئے گا، کوئی جنیوا دے وچ ہوئے گا اور قطر دے دارالحکومت دوحہ وی ہو سکدا اے یا فیر پاکستان دا شہر اسلام آباد وی ہو سکدا اے۔ لیکن کی ڈونلڈ ٹرمپ آپدی اس شرمناک شکست نوں آکھے گا کہ میں جت گیا واں؟ من لے گا دلوں؟ تہانوں لگدا اے کہ اوہ کہے گا کہ میں فاتح ہاں جی اس جنگ دا؟ ٹھیک اے، یا فیر میدان چھڈ کے بھجے گا، یا فیر آپدے خالی اسلحہ خانے دے نال اک ہور غلطی کر کے امریکہ نوں مکمل طور دے اتے تباہی دے دہانے دے اتے کھڑا کر دے گا؟ اور کی پیٹریاٹ جیہڑے میزائل نیں، انہاں دی جیہڑی تعداد اے، اوہ بالکل ہی ختم ہو جائے گی؟ امریکہ کی واقعی سپر پاور رہے گا؟ کی پاکستان اور قطر دی ایہہ سفارتی کوشش اس عالمی جنگ نوں روکے گی؟ امریکہ دا غرور تقریباً تقریباً خاک چ مل چکیا اے اور ایہدی فرعونیت دا جیہڑا سورج اے، اوہ لگ بھگ غروب ہو چکیا اے۔ ایران دی ڈٹ جان والی پالیسی نے ثابت کر دتا اے کہ خودداری جدید ترین اسلحے دے اتے ہمیشہ بھاری ہوندی اے۔ ڈونلڈ ٹرمپ دے کولے ہن صرف اور صرف عزت بچان دا وی راہ نہیں بچیا۔ جنیوا، دوحہ یا اسلام آباد دی میز دے اتے ہن امریکی تکبر دا جنازہ جیہڑا نا، اوہ نکلن نوں تیار اے۔ لیکن اسیں تاں ایہہ چاہنے آں کہ چلو جو ہووے اچھا ہووے، خطے واسطے پازیٹو ہووے، کیونکہ ایہدا بوجھ اک عام انسان دے اتے پیندا اے اور پوری دنیا دے وچ ہی امن ہونا چاہیدا اے۔ ایہہ گولہ باری، ایہہ میزائل نہیں چلنے چاہیدے۔ ایہدے نال ہی پروگرام دا وقت ہو گیا ختم۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔